وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. واجب الاحترام بزرگوں، دوستوں، بھائیوں، پورے ملک دے اندر جیڑے مقام تے حافظ قرآن دی دستار بندی ہوئے، میرے دل دی کیفیت عجیب ہو گئی ہے اور بے اختیار دل دے اندر خیال آتا ہے کہ کاش میں بھی قرآن مجید دا حافظ ہونا. میری ابتدائی زندگی سکول تے کالجاں وچ گزری، اس تو بعد میں دین دا علم حاصل کرنا شروع کیتا، لیکن حفظ قرآن مجید والی دولت میرے کول نہیں. تساں دوست یہ سوال کرے سو کہ میرے دل وچ کیوں خیال آتا ہے کہ میں قرآن مجید دا حافظ ہونا. دہاڑے قیامت دے حافظ قرآن کو 11 پاسپورٹ ملنے. ایک پاسپورٹ حافظ قرآن نو ملنا ہے اپنے واسطے جنت داخل ہونے گا، اور 10 پاسپورٹ حافظ قرآن نو ملنے اپنے گھرانے دے انہاں 10 بنداں دے بارے چ جے گھرانے دے 10 بندہ واسطے جہنم واجب ہو چکی ہو سی. اللہ حافظ قرآن دی سفارش اپنے گھرانے دے 10 بندہ دے حق کی قبول کر کے انہاں دی جہنم نو جنت نال تبدیل کر چھوڑے سی. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جڑے بندے قرآن مجید حفظ کیتا اور حفظ کرن تو بعد اللہ دے حلالہ نو حلال تے اللہ دے حرامہ نو حرام سمجھا، دہاڑے قیامت دے حافظ قرآن دے والدین نو اتنا عالی شان تے سونا چمکدار سونے دا تاج پوایا ویسی. حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے اے جڑا دین ہے سورج اے ہن کروڑاں میلاں دے فاصلے تے ہے تے پوری دنیا دے اندر کتنی روشنی ہے. آپ نے فرمایا ایو سورج تے دہیں انسان دے گھر دے وچ آ ونجے اس ویلے روشنی کتنی ہو سی. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا سورج لہ کے انسان دے گھاری جا ونجے جیڑا دہاڑے قیامت دے حافظ قرآن دے والدین نو سونے دا تاج پوایا ویسی
گھر دے اندر آمن والے سورج دی روشنی بھی ان تاج دے چمکارے دا مقابلہ نہ کر سکتی. بنگڑی سعادت ہے میں حافظ قرآن دے والدین نو، اہل خانہ نو، رشتہ داراں نو، مفتی صاحب نو، استاد محترم نو اور جتنے بھی مدرسے دے معاونین نو سارا نو دل دی گہرائیاں نال مبارکباد پیش کرے نا. اور اگوں دو چار مسئلے عرض کرن تو پہلے ایک ضروری گل سنو. جوراباد تو پہلے ایک قصبہ ہے ہڈالی. ہڈالی کے اندر ایک بہت بڑے عالم گزرن حضرت مولانا عبدالرزاق صاحب رحمت اللہ علیہ. وہ دارالعلوم دیوبند فارغ ہیں. مولانا عبدالرزاق صاحب رحمت اللہ علیہ فرمیندے ہم کہ میں یتیم ہوں. میں بندیال دے اندر پہنچا قید آباد دے نام. بہت بڑے عالم متحن حضرت مولانا عبد الکریم صاحب بندیالوی رحمت اللہ علیہ. میں کہا استاد جی میں یتیم ہڈالی چوں اللہ دا دین پڑھن آیا، قرآن و سنت دا علم حاصل کرن آیا. استاد فرمایا پتر میں علم پڑھاون واسطے تیار ہاں لیکن روٹی دی گنجائش نہیں. ملکہ دے گھر جیڑی روٹی مقرر تھیونی ہے طالب علماں دی او مقرر تھی گئی ہے. پتر تو دیر نہ لائے، اگر تو روٹی کا انتظام کر سکے تو میں اللہ کا دین پڑھاون واسطے حاضر ہوں. مولانا عبدالرزاق سے فرمیندے ہیں میں عرض کی تھی استاد جی میں تو یتیم ہوں، غریب تے مسکین ہوں، میں روٹی کا انتظام کیویں کرے سا؟ انہاں فرمایا میری مجبوری ہے. مولانا عبدالرزاق صاحب رحمت اللہ علیہ فرمیندے ہیں کہ بندیال دے شہر وچ ایک بڈھڑی مائی ہائی، او بھی بیوہ ہائی. میں اس نے عرض کی تھی اماں اگر تو میں نو روٹی دے وے ہاں تو میں اللہ دا دین پڑھانا تے یتیم ہاں. بیوہ بڈھڑی اماں کھڑ لگی پتر میں غریب تے مسکین ہاں، ایک تینوں کونگا دے سکدی ہاں. پرانے سارے بزرگ کونگا سڑے نے روٹی نو ایک کونگا دے سکدی ہاں. ایو کچھ میرے کول گنجائش ہے. مولانا عبدالرزاق صاحب رحمت اللہ علیہ فرمیندے ہیں 2 سال بندیال دے اندر رہ کے 24 گھنٹے میں ایک کونگا کھا کے لسی نال اللہ کا دین سکھا، قرآن و سنت کا علم حاصل کیتا. اس تو بعد میں دیوبند پہنچا. دیوبند دے اندر دورہ حدیث شریف کر کے ہڈالی دے اندر 35-40 سال انہوں اللہ کا دین پڑھایا، قرآن و سنت کا علم پڑھایا. اگلا جڑا جملہ سناونا چاہنا بیرولی والے دوستاں نو جڑے سارے مدرسے دے ادھے معاونین ہو، سارے مدرسے دا نظام اللہ چلیندا پی ہے تے تساں دوستاں دے تعاون نال چلدا پی ہے. ہن جملہ دھیان نال سنے. مولانا عبدالرزاق صاحب رحمت اللہ علیہ فرمیندے ہیں 35-40 سال جڑا میں اللہ دے دین دی خدمت کیتی ہے، ہزارہا علماء ہزارہا طالب علم میرے کول اللہ دا دین پڑھ کے گئے. انہاں سارے ہزارہا علماء تے طالب علماں دی پڑھائی دے اندر او دین دا کم زندگی بھر کرے دے راسن او بڈھڑی اماں دا ثواب نال نال شامل ہے. مولانا عبدالرزاق سے بھی ٹر گئے، بڈھڑی میں بھی دنیا تو ٹر گئی. میں کو ملک دے اندر بے شمار مقامات تے او علماء ملن جڑے مولانا عبدالرزاق صاحب دے شاگرد ہیں. انہاں نال میری ملاقاتاں تھیاں. اور دین دی خدمت کرے دے پہ بڈھڑی بندیال علی اماں دا ثواب بھی نال نال چلدا پی ہے. تو اے دوستوں اللہ دا احسان سمجھنا ہے، اے سادہ کوئی کمال نہیں، اے اللہ دا احسان ہے کہ اللہ کریم نے خدمت واسطے سانو قبول کر کے دے. جنہاں مدرسے واسطے ملک صاحبان زمین وقف کی تھی، اساں دنیا تو ٹر وجنا ہے، انہی دنیا تو ٹر وجنا ہے. جتنے تک مدرسے دے اندر اللہ دا قرآن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھی دا راسی، اور سارے احباب بھی جنہاں وقف کی تھی جگہ جنہیں معاونین ہیں او سارے ساتھی اساں ٹر وجنا ہے. قیامت تک انہاں ساروں ثواب نال نال نہیں دا راسی. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء.
اگلی گل قرآن مجید دی ایک چھوٹی جتنی آیت مبارکہ کا میں حصہ تلاوت کیتا ہے وہ ذرا سنو. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اتل ما اوحی الیک من الکتاب. پہلی آیت 21 پارہ سورت کا نام سورت العنکبوت. فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم یہ جیری کتاب تانو نازل کیتی گئی کتاب وحی کیتی گئی کتاب بھیجی گئی قرآن پاک دی تلاوت جاری رکھے. قال النبی صلی اللہ علیہ وسلم من قرأ حرفا من کتاب اللہ فلہ به حسنہ والحسنۃ بعشر امثالہا. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جنہ بندہ قرآن پاک دے ایک حرف دی تلاوت چکرے اللہ ان بندے نو 10 نیکیاں دا ثواب عطا کرے دے. تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم مثال بیان فرمائی. فرمایا الف لام میم ایک حرف نہیں الف الگ کے لام الگ کے میم الگ کے. یہ بندہ الف لام میم دی تلاوت کرے اللہ وہ بندے نو 30 نیکیاں دے چھوڑے دے. عجیب گل ہے آپ صلی اللہ علیہ وسلم مثال الف لام میم دی دیتی جن حرفاں دا معنی اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا. الف دا کیا معنی لام تے میم دا کیا معنی اللہ تو بغیر کسی نو پتہ نہیں. آپ صلی اللہ علیہ وسلم سمجھا گئے بندہ قرآن پاک دی تلاوت کرے الف لام میم مانا بندے کو نبی آوے اللہ ثواب نال بطری جھولی بھائی چھوڑے دے. یہ قرآن پاک کا نسخہ دیکھو سارے دوست. قرآن پاک دے حرفاں دی تعداد 3 لاکھ تو ہی زیادہ ہے. جیڑا خوش نصیب ایک واری پورے قرآن پاک دی تلاوت کرے اللہ ان بندے کو 30 لاکھ تو ہی زیادہ نیکی عطا کرے. لیکن المیہ آج دے دور دا ہے کہ سارے دل قرآن دی قدر نہیں. اور میں قرآن پاک دی قدر دی انو مثالہ کا سنانا میلوڈی ہے. آپ سے دیوانے سے کتا بیٹھے ماشاءاللہ وہ دھیان نہ سننا ہے. امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا زمانہ ہائی ایک بندے نے طلاق چاہ چھوڑی. آخر لگا جس ویلے میری بیٹی جوان تھئی شادی دے ٹائم اپنی دین گھروں ٹرندے ویلے ساری دنیا دا مال تے خزانہ دے ساٹاج وچ جے کر میں اپنی دین شادی دے ٹائم ڈاج وچ ساری دنیا دا مال تے خزانہ نہ دیتا میری گھر والی کو طلاق. انسان منہ چ لفظ نکل گئے ساری دنیا دا مال تے خزانہ ایسا اپنی بیٹی اڑا جی یہ نہ دیتا میری گھر والی کو طلاق. اور بیٹیاں دے جوان تھی مری کیری دیر لگ دیئے بیٹی جوان تھائی رشتہ کہہ دی گیا جیرے ویلے شادی دے ٹائم تھی نو ٹورن دا ویلا آیا بندے نو طلاق یاد آئی. او ہو میں تو طلاق چاہیے ساری دنیا دا خزانہ جیسا اپنی بیٹی نو جہیز سے دانی چ میں تو غریب بندہ ساری دنیا دا مال تے خزانہ نہ دے سکدا داج وچ. دھی دا گھر آباد تھی سی اپنی بیوی نو طلاق پہلے سی ہن کیا کراں
گل چلتے چلتے مسئلہ ٹرتے ٹرتے امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو مسئلہ پوچھا گیا. امام صاحب فرمایا بندے نے کیا آخے؟ عرض کی دی گئی حضرت بندے آخے اپنی بیٹی نو شادی دے ٹائم ٹریندے ویلے ساری دنیا دا مال تے خزانہ نے سام نہ دتا تے میری بیوی نو طلاق. امام صاحب فرمایا بندے نو آکھو پریشان تھی من دی کوئی لوڑ نہیں، بیٹی نو اپنی دھی نو شادی دے ٹائم گھر ٹریندے ویلے ڈاج وچ اللہ دا قرآن چلے سمجھ پوری دنیا دا مال تے خزانہ نے چھوڑا. قرآن ہے ساری دنیا دے خزانے مل ونجن قرآن دی دولت دا مقابلہ نہیں کر سکتے. حافظ صاحب کتنا خوش نصیب ہے، والدین کتنے خوش قسمت ہیں، اللہ ساری دنیا دے خزانہ نالو اعلیٰ دولت حافظ قرآن کو عطا فرمائیے. بخاری شریف کے اندر حدیث ہے آپ صلی اللہ علیہ وسلم دی محفل آئی، صحابہ کرام دی جماعت حاضر رہی، ایک عورت آ گئی کونے میں کھلو گئی، عرض کر لگی حضرت میں اپنے نکاح دا اختیار تانوں دے دی ہاں، مناسب سمجھو میرا نکاح اپنے نال پڑا چھوڑو. وہ ساتھی میں نے لکھا ہے حضور سے این کیتا ہے جی یہ بندہ سوچن لگ گئے ہے، سر مبارک جھکا چھوڑا سوچن لگ گئے. او مائی او ترمت پہ گئی کونے وچ، آپ صلی اللہ علیہ وسلم سوچن لگے لادا گزرا ہی غریب صحابی اٹھی کھلوتے عرض کرنے لگا حضرت یہ تانوں نکاح دی کوئی لوڑ نہیں، میں غریب تے مسکین بندہ این عورت نے اپنے نکاح کا اختیار تانوں دیتا ہے، میرے نال اس دا نکاح جا پڑھاؤ. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا این تریمت نے اپنے نکاح دے اختیار مینوں دیتا ہے، تیرے نال نکاح پڑھا چھوڑے نا حق مار دے اندر کیری شہدے سے. غریب صحابی آکھن لگا حضرت میرے کول حق مار یہ دیون واسطے کوئی مال تے سونا چاندی تے پیسہ نہیں. تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم فرمایا میرا غریب صحابی تیرے کل کوئی سونا نہیں، مال نہیں، پیسہ نہیں، اپنی برادری دے گھر میں جوان تے برادری دے بندہ بلوان کے پتہ کر متاق مار واسے کوئی سونا تے چاندی دے پیسہ مل ونجے. حضرت میں لگا بھی ہوں فریم میں بیٹھی رہی. غریب صحابی اٹھا، بخاری شریف کے اندر حدیث ہے ساری قوم قبیلے تے برادری دے گھر میں چکر لا کے تھوڑی دیر بعد ول آیا. آخر لگا واللہ ما وجدت شیئا، مینوں اللہ کی قسم اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم یہ میں غریب تے مسکین ہاں، میری برادری دے بندے بھی غریب تے مسکین، مینوں قوم قبیلے دے گھراں وچوں کوئی سونا چاندی تے پیسہ نہیں مل سکا. تم نکاح جو پڑھنے تے حق مار. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا وَلَوْ خَاتَمًا مِّنْ حَدِيدٍ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. چلو میرا غریب صحابی کوئی شے تیرے کول نہیں، کوئی لوہے دی انگوٹھی چلے، میں لوہے دی انگوٹھی دی حق ماری چی عورت تیرے نال نکاح پڑھا چھوڑے نا. غریب صحابی اکھن حضرت میرے کول تا لوہے دی انگوٹھی بھی نہیں. ان کی میں نکاح تھی سی حق مار ضروری ہے. آخر لگا حضرت اے میری چادر، چادر لکھے سارے دوست، اے میری چادر
ادھا چادر دا ٹکڑا حق ماری چلے نہ بیوی نو، ادھا چادر دا ٹکڑا آپ استعمال کرے سام. رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا نہیں، چادر دے ادھے ٹکڑے نال جسم تیرا بھی نہیں کجی بنا، ادھے چادر دے ٹکڑے نال جسم گھر والی دا بھی نہیں کجی بنا. چادر دا ادھا ٹکڑا حق مار دے اندر نہیں لگ سکتا. غریب صحابی پریشان تھی گئے. بخاری شریف کے اندر حدیث ہے جیرے ویلے مایوس ہو کے غریب صحابی آپ صلی اللہ علیہ وسلم دی محفل وچوں نکلا، ہاں میرا کم نہ بنا. جیرے ویلے پریشان تھی کہ ٹرا ویدا ہئی، آپ صلی اللہ علیہ وسلم دے نال دا ہمدرد خیر خواہ اللہ نے کوئی بندہ نہیں بنایا. قرآن دی آیت ہے اے میرے سامنے یاروں پر تے سورت نا سورت التوبہ فرمایا بالمؤمنین رؤوف الرحیم. آیت نمبر 128 یاروں پر سورت التوبہ. جتنا میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم مومنہ نال مہربان بنایا ہے، صحابہ کرام نال مہربان بنایا ہے، اتنا مہربان بندہ میں اللہ کریم کوئی نہیں بنایا. آپ نے فرمایا میرے صحابہ غریب صحابی نو واپس پچھو دے سڈو. صحابہ بھائی پہ واپس آ جل دیا ورنہ ہوں سڑے دے پہ نہیں. غریب صحابی پچھو دے وال پیے جیر ویلے محفلی چاہے ہن ہور نال سننا ہے. رسالت باب صلی اللہ علیہ وسلم فرمائے میرا غریب صحابی یہ دس سونا نہیں، چاندی نہیں، پیسہ نہیں، برادری والے بھی غریب، سونے لوہے دی انگوٹھی بھی نہیں. اے دس ماذا ما قبل القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. میرا غریب ساتھی اے دس تینوں قرآن پاک دی کتنی صورتوں تے ایتاں یاد ہیں. صحابی کرن لگیا حضرت فلانی صورت یاد، فلانی آیت یاد، فلانی کیا یاد. قال النبی صلی اللہ علیہ وسلم قد زوجتک بما معك من القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا جتنی قرآن پاک دی صورتوں تے ایتاں تینوں یاد ہیں، یہ صورتوں تے ایتاں اپنی گھر والی کو یاد چا کراوے اسے حق مارتے میں آمنہ دلال تیرا نکاح پڑھ چھوڑے نا. قرآن ہے یہ ہے قرآن دی قدر. پر قدر قرآن دیے کے جانن جڑے دنیا دار نبی نے اکھیاں دے نبی نے نا میاں علی دی بولی چاہدن فلانا ہاں گاند ہے. قرآن پاک دی آیت اے میرے سامنے 17واں پارہ سورت دنا سورت الحج فرمایا فَإِنَّهَا لَا تَعْمَى الْأَبْصَارُ وَلَكِنْ تَعْمَى الْقُلُوبُ الَّتِي فِي الصُّدُورِ. آیت نمبر 46 اللہ فرمائے شک نہ کرے کائنات والوں لوگ اندیاں اکھیاں اندھیاں نہیں، سینے والے دل اندھے ہو گئے نے. اس وقت عرض کرے نا قدر قرآن دیے کے جانن یہ دنیا دار نبی نے قدر قرآن دی جانن والے پیستے شہر مدینے. حافظ صاحب اپنی زندگی دے اندر گھر باہر ٹردے پھردے آندے وہندے قرآن پاک دی تلاوت کرے دے راسن
اللہ کریم کی رحمت نال مالا مال تھی دے راسے. اور یہ بھی مسئلہ سن کے رہے قرآن پاک نو ہاتھ لاونا ہوئے تو بغیر وضو دے ہاتھ لاون دی اجازت نہیں. تے قرآن پاک دی انہیں زبانی تلاوت کرنی پہ ونجے تو وضو ضروری نہیں. بغیر وضو دے بھی بندہ زبانی قرآن دی تلاوت کر سکتا ہے. ٹرتے پھرتے آندے ویندے اڑتے باندھے وضو نہیں زبانی تلاوت کی رکھے شریعت جائز ہے. جتنا بھی حافظ قرآن تلاوت کرے سی اللہ دی رحمت آسی. اور میں حدیث پاک سنے گا بخاری شریف کے اندر حدیث ہے آپ صلی اللہ علیہ وسلم نے صحابی ہند حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ ادھی رات کا ٹائم آئی اٹھے وضو کیتا مصلی تے آ کے حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ نے تہجد کی نماز شروع کر دی تھی. اللہ اکبر فرمیندے جلے میں تہجد کی نماز شروع کی تھی نال گھوڑا بدھا کھلوتا آئی جہاد کے اندر کم آون لگا. فرمیندے میری زبان تے 15ویں سپارے دی سورۃ الکہف جاری ہو گئی. فرمایا الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا. اس سورۃ الکہف زیارت کرو. یہ مسئلہ بھی یاد رکھنا ہے جویں زبان نال قرآن پاک دی تلاوت کرنا ثواب جویں کن نال قرآن پاک دی تلاوت سننا ثواب ایویں اپنی اکھیاں نال اللہ دے قرآن دی زیارت کرنا بھی ثواب. دیکھن دی ثواب ہے قرآن. حضرت حسین رضی اللہ تعالیٰ سورۃ الکہف پڑھنا شروع کی تھی نال جڑا گھوڑا بندہ کھلوتا آئی گھوڑا بے چین تے بے قرار تھی گیا ترپن لگی ہے زمین تے پیر مارن لگی ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ دا معصوم پالی دودھ پیون لگا او بھی نال پیچھے تے جھولے ستا پیا آئی بالکل گھوڑے دے نال. حضرت حسین رضی اللہ تعالیٰ کو خطرہ محسوس تھی ہے کہ گھوڑا جو ترپن لگی ہے مت گھوڑے دا پیر لگے گھوڑے دی پونچھ لگے جھولا تلے لڑھے پوے پیگھا تلے ڈھے گیا معصوم میرے کان کو سٹ نہ لگ ونجے. حضرت حسین تلاوت روک چھوڑی. حدیث پاک کی کہے بچے دا نام رکھا نے یحییٰ حضرت یحییٰ علیہ السلام دے نام سے جیڑے حضرت حسین تلاوت روکی گھوڑا بھی آرام نال کھڑو گیا. ایک ہے جس ویلے گھوڑے دا آرام میں کھڑے دوبارہ تلاوت شروع کی تھی قیما لینذر باسا شدیدا. بد گھوڑا بے قرار تھی ہے زمین تے پیر مرن لگی ہے. حضرت حسین دوبارہ تلاوت روک چھوڑی گھوڑا بھی سکون نال کھڑو گیا. یہ کیا معاملہ ہے؟ میں تلاوت کرے نا گھوڑا بے چین تھی ویندے میں چپ کرے نا گھوڑا آرام نال کھڑو ویندے. تیسری بار تلاوت شروع کی تھی نے اور قرآن پاک پڑھن دیتے رہی پر گھوڑا بے چین تے بے قرار ہو گیا ہلن جلن لگ گیا. حضرت حسین نے تیسری بار تلاوت شروع کی مت گھوڑے دا پیر لگے پیگھا دے جھولن ڈھے پوے بچے کو سٹن لگ ونجے. جنہیں تلاوت روکی دے گھوڑا بھی آرام نال کھڑو گیا. یہ کیا معاملہ ہے؟ حضرت حسین رضی اللہ تعالیٰ نو جلدی جلدی نماز پوری کی تھی سلام چا پھیرا. ہوں خیال کرے میں دیکھنا ہے سلام پھیرن تو بعد اتفاقاً اتو تے نظر گئی نے سر دے اتے چٹے رنگ دا بدل نظر آئے. آسمان تے نا اپنے گھر تے بیچ بدل چٹے بدل دے اندر چھوٹے چھوٹے دیوے بلدے پیان. یہ کیا معاملہ ہے؟ میرے گھر کے اندر چٹا بدل تے بدل دے اندر چھوٹے چھوٹے دیوے.
یہ پانی ہو گئے دیوانی پاؤ دی ہے گھاؤ دے پانی دا کیرا جوڑے حضرت حسین دیوے بدل تو دیکھ دے پہ ہن بدل وی تے دیوے وی آسمان دے پاسے اٹھی من لگے آنن فانن بدل وی دیوے وی آسمان جوان کے غیب ہو گئے کمال یہ کیا معاملہ ہے تھوڑی دیر گزری فجر کا ٹائم ہوئے حضرت حسین رضی اللہ تعالی آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت پہنچے رات کا سارا حال سنایا حضرت نے تلاوت کرنا ہم گھوڑا پہ چین تے بے قرار تھی ویدا ہائی تلاوت رکے نہ ہم گھوڑا آرام نال کھلو ویدا ہائی تے جڑے میں سلام پھیرے مینوں گھر دے اندر سر دے تو بدل نظر آیا چھوٹے چھوٹے دیوے نظر آئے آسمانی جوان کے دیوے بھی غیب تھی گئے بدل بھی غیب تھی گیا قال النبی صلی اللہ علیہ وسلم اقرا یا سعید او کما قال النبی صلی اللہ علیہ وسلم رواہ البخاری آپ نے فرمایا حضرت حسین رضی اللہ تعالی تلاوت نہیں روکنی قرآن پاک پڑھدا رہے حضرت کیوں اوئے ہوئے تلاوت بندنا بھی کرنی قرآن پاک دی تلاوت جاری رکھے آپ کیوں سلام پھیر چھوڑاوی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کیوں آپ نے فرمایا بدل نہیں دیوے نن جڑے تے تلاوت شروع کی تھی او تا اللہ دی رحمت والے فرشتے ہن آسمان تو تلے تیری زبان جو قرآن دی تلاوت سنانے ہن اگر تو فجر تک قرآن پاک دی تلاوت جاری رکھدا تو مدینے شریف دے راوڑا دے سارے لوگاں نو رحمت والے فرشتوں دی زیارت تھی ونجے ہا حضرت مینوں کی رحمت آئی آپ صلی اللہ علیہ وسلم سمجھاویں جتھا قرآن پاک دی تلاوت تھی وے اللہ دی رحمت نازل تھی دیئے میں دوستوں سنے نہ ہونا میرا بچپن آئی میں اتنا چھوٹا ہم جو والد صاحب میرا ہاتھ پکڑ کے فجر نے میں مسجد ہلوے دیا میں اللہ کے گھر ہی بیٹھا میں باوضو ہوں قرآن میرے سامنے ہے اور میں تو سچی گل سنا لگا فجر کی نماز واسطے میں والد صاحب نال ونجا ہا یا واپس آوا ہا گھر دے روشن دان تے کھڑکیاں وچوں انہاں گناہگار کناں نال میں سویرے تلاوت دیاں آوازاں سنیاں وہ دوڑی دکاندار دکان کھولے نہ پہلے قرآن دی تلاوت کرے دین سورۃ الملک پڑھی جا سورۃ یاسین پڑھی جا بس کاروبار شروع کیتا اج بندہ محلے تے گلیاں تو گزر دے گھر تو گانے بجنے دی آواز آندیاں پئیں دکاندار دکان کھولے دین پہلے گانے لا چھوڑے بس کاروبار شروع کیتا تساں دوست انصاف کرو اللہ دی رحمت کیویں آسی بزرگ جڑے موجود ہو بزرگوں تو نوجوان پوچھن چا ایک گھر دا بندہ کماندا ہے تے سارے گھر والے کھاندے ہن اج ہر بندہ گھر دا محنت مزدوری نہ کرے پوری نہیں پوندی اے برکت کیوں اٹھ گئی ہے رحمت تو کیوں محروم تھی گئے ہیں قرآن پاک تو کن کی سے اللہ کی رحمت سارے تو کن کر گئی ہے 15واں پارہ سورۃ بنی اسرائیل فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ آیت نمبر 82 میں اللہ تھوڑا تھوڑا قرآن پاک نازل پیا کرے گا اے قرآن پاک جسمانی تے روحانی بیماریاں واسطے شفا بھی بن کے آئے تے نمبر 2 قرآن پاک ایماندار واسطے اللہ دی رحمت بھی بن کے آئے قرآن رحمت ہے حافظ صاحب اپنی زندگی جیرے موڑ تے قرآن دی تلاوت کرے دے راسن اللہ کریم دی رحمت نال جھولی بھرے دے راسن اے میں چاہتا تو ضروری گلاں سنائیں اور میں دعا کرے گا اللہ کریم حافظ صاحب دی محنت کوشش اے حفظ قرآن علی دولت
اپنی رضا واسطے قبول فرما کے انہاں واسطے، والدین واسطے، سارے مدرسے دے مومنین واسطے، مدرسے دے بانیوں واسطے، سارے اساتذہ کرام واسطے، میں گناہگار واسطے اللہ بخشے دا ذریعہ بناوے، اور باقی جتنے بچے زیر تعلیمین اللہ انہاں کو بھی کامیابیاں تے کامرانیاں نال مالا مال کرے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ حافظ صاحب تلاوت سناؤ۔